اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب يسر ولا تعسر وتمم بالخير رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني
يفقهوا قولي ربي زدني علما ربي زدني علما ربي زدني علما اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله ربي وربكم فاعبدوه هذا صراط مستقيم بے شک اللہ میرا بھی رب ہے تواڈا بھی رب ہے بس دی عبادت کرو اے کوئی سیدھا رستہ ہے ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی بادشاہی شہنشاہی یکجائی اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس کے واسطے جیڑا کل کائنات دا خالق مالک رازق داتا مشکل کشا اور حاجت روا ہے مختصر جامع حمد و ثنا تو بعد ریت دے ذرات نالوں بھی زیادہ پانی دے قطرات نالوں بھی زیادہ ذہن دے تصورات نالوں بھی زیادہ انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء امام الحرمین امام المذنبین امام الشافعین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تھے حضرات گرامی قدر سورہ آل عمران دی 51 نمبر آیت جڑی میں تساں احباب دے سامنے تلاوت کی تھی ہے کہ ساڑھے ساریاں دا رب اللہ ساڑھا حق بندہ ہے کہ اسی کو دی عبادت کریے وہ ساڑھا معبود اور الہ ہے عبادت دی بنیاد
آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی زبان نبوت حرکت وچ آ کے اعلان فرمائے الدعاء هو العبادہ، دعا کرنا عین عبادت ہے۔ بلکہ ایک اور حدیث اندر فرمائے کہ دعا عبادت دا مغز ہے۔ سمجھو کہ اسی عبادت دا ایک حصہ جڑا دعا ہے نا، پچھلے جمعے اسی یہ عنوان دس چکے ہیں تے دعا کرن دا انداز، طریقہ، الفاظ دا چناؤ سب تو بہترین ملے گا تے انسانیت وچ سب تو اعلیٰ افضل طبقہ انبیاء دا ہے، انبیاء کو ملے گا۔ ایک دعا ہے نا اسی انج ہاتھ چوک کے اپنی مرضی نال کرنے ہیں، ایک دعا دے الفاظ ایسے نے کہ جدوں نبی کسے نے انہاں الفاظاں دے نال رب نو پکاریا ہے تے انہاں دی دعا فوراً قبول ہوئی۔ لیکن ایک گل سمجھ کے لے جایا جے، انبیاء نے جدوں ہی رب نو پکارا ہے پورے مان نال، پورے یقین نال، پورے وثوق نال، پورے اعتماد نال۔ مایوس بندے نو رب عطا نہیں کردا، جڑا دعا بھی کردا ہوئے او دے دل دے اندر، دماغ اندر مایوسی ہوئے، پتہ نہیں قبول ہوئے یا نہ ہوئے۔ اور دعا دا انداز اتنا پیارا اللہ نے قرآن اندر نقل فرما دیتا ہے۔ اگر وقت نے ساتھ دیتا میں انبیاء دی دعاواں تواڈے سامنے رکھاں گا، انہاں دا یقین تواڈے سامنے رکھاں گا، انہاں دا رب تے مان، رب تے اعتماد رکھاں گا تاکہ میری اور تساں احباب دی اصلاح ہو جائے۔ اور اج دے عنوان قرآن مجید دے صرف دو لفظ نے، دو لفظ۔ انبیاء نے آکھیا اِنَّا بے شک ربی، میرا رب، صرف ہے دو لفظ ذہن نشین کر لو، پورے خطبے دے اندر اے دو ہی لفظ بار بار دہرائے جان گے کہ ہر نبی نے رٹ لگا لئی، بے شک میرا رب، بے شک میرا رب، میرا رب، ربی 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 دی رٹ لگائی۔ اے ادا اللہ نو اتنی پسند آئی، اے الفاظاں دا چناؤ اللہ نو اتنا پسند آیا ہے، نبیاں دا اعتماد، مان اور یقین میرے رب نو اتنا پسند آیا ہے۔ اللہ نے انہاں دیاں دعاواں نو قرآن دیاں آیتاں بنا کے میرے پیغمبر دے قلب اطہر تے نازل فرما دیتی ہیں، اور پوری توجہ دے نال خطبہ جمعہ سماعت فرمایا جے۔ اگر اج دا خطبہ جمعہ سمجھ آ جائے کہ سانو رب کولوں منگن دا ول آ جائے۔ میں چند روز قبل ایک ولی کامل دے نال سفر تے سی، انہوں نے چند الفاظاں دے اندر مینوں جوڑ کے رکھ دیتا ہے۔ وہ کہندے نے شیخ صاحب تواڈے کولوں وظائف بڑے نے، دعاواں بڑیاں نے، ساڈے کولوں ایک ادھی دعا ہے اسی ہواواں وچ اڑدے پھرنے ہاں، مٹی نو ہتھ لائیے سونا بن جانے۔ فرق کی ہے؟ منگن دا ول ہونا چاہیے، رب نو منان دا طریقہ ہونا چاہیے۔ انہاں الفاظاں نے یقیناً مینوں مجبور کیتا ہے۔ میں رات بستر تے لیٹیا اور سوچتا رہا
یار رسمی دعاواں تے اسی کرتے رہنے ہیں، اللہ انج کر دے انج کر دے انج کر دے، کدی مان تے یقین نال اسی رب کولوں منگیا ہی نہیں۔ پھر میں قرآن دا مطالعہ کیتا ہے، انبیاء دیاں دعاواں نو دیکھیا ہے، غور کیتی، فکر کیتی ہے، مینوں سمجھ آئیے جیڑا بندہ رب نو پورے مان نال کہندا ہے نا ان ربی بے شک میرا تو رب ہے، اے میرا کام ہے، انی گل کہہ دے اللہ او دی دعا نو فوراً قبول فرما لے۔ اج میں ایک نقطہ بیان کرنا ہے کہ رب کو جدوں بھی منگنا ہے مان نال مننا یقین نال۔ آئیے پہلے پیغمبر جنہاں نال میں تعارف کرواواں اللہ دے نبی نے حضرت نوح علیہ السلام نے اللہ رب العالمین دا آرڈر آ چکے ہے، اے پیارے نوح کشتی تیار کرو، کشتی بنا رہے نے، سجے کھبے والے تانے دے رہے نے، نوح اے کشتی تے تیار کر رہے ہیں، مینوں دس خشکی دے اندر چلائیں گا، ایک کشتی نو چلاؤ گے کیویں؟ انداز اتنا پیارا اللہ نے قرآن دے اندر نقل فرمایا ہے۔ اللہ فرمان دینے ہیں میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں پیارے نوح علیہ السلام نو لوگاں نے تانے مارے نہ گلاں کیتیاں تے بول اٹھے آندے نے وقال ارکبوا فیہا بسم اللہ مجریہا ومرساہا ان ربی ایدہ ترجمہ یاد کر لو تاکہ جمعہ سمجھ آئے، ان بے شک ربی میرا رب پورے مان نال ہم دینے وقال ارکبوا فیہا بسم اللہ مجریہا ومرساہا ان ربی لغفور رحیم۔ فرمایا جس رب نے آرڈر دیتا ہے کشتی بنام داؤ بسم اللہ پتہ لگیا جڑا بھی کام میں دا آغاز کرنا ہے، چنگے کام دا آغاز بسم اللہ پڑھ کے کرنا ہے، اللہ دے نام دے نال اے کام دا آغاز کیتا جائے، انہوں چلان والا بھی میرا رب ہے، انہوں روکن والا بھی میرا رب ہے۔ فرمایا ان ربی بے شک میرا رب انہی اندر شک کوئی نہیں، منو پالن والا میرا اللہ ہے، انہی اندر شک کوئی نہیں، منو رزق دین والا میرا اللہ ہے۔ ان ربی میری زندگی دا مالک میرا رب ہے، میری موت دا مالک میرا رب ہے، ایک سادہ مالک میرا رب ہے۔ ان ربی لغفور رحیم۔ اللہ دیاں مرضیاں نے، اللہ دیاں مرضیاں نے۔ اسے آیت دا ترجمہ سنیے، شاعر اپنے انداز اندر ترجمہ کر اٹھے آل او حکم چلاون والا آئے، او ہر شینو بناون والا آئے۔ ان ربی او حکم چلاون والا آئے، ہر شینو بناون والا آئے، او ہر ایک نو ڈراون والا آئے۔ بس شہنشاہی اللہ دی کر صفت سنائی، اللہ دی کر شکر ادائی، اللہ دی تڑپ جائی۔ ان ربی کر صفت سنائی، اللہ دی کر شکر ادائی، اللہ دی او
او مالکی آپ سلام دا می بدل کرج ہواں دا دکھ درداں خوشیاں چاواں دا ہے کل خدائی مل کے کہہ دیو ہے کل خدائی جدہ یقین ہے جدہ ایمان ہے کبھے ہے کل خدائی اللہ دی کر صفت سنائی اللہ دی کر شکر ادائی اللہ دی ان ربی لغفور رحیم آئیے کو اور پیغمبر نے حضرت ہود علیہ السلام لوگان واز کیتا ہے رب دے دین دی دعوت دیتی ہے عقیدہ توحید دی دعوت دیتی ہے لوگ مخالف ہو گئے لوگ تمکیاں تے اتر آئے لوگ آمدے نے تینوں چھڑاں گے نہیں انج کر دیاں گے انج کر دیاں گے یارو جان دے ہونا جنہوں کسی نو کوئی گل ایسی ناگوار گزرے پھر غصے دے اندر آ کے دھمکیاں ہی رہ جاندیاں نے حضرت ہود علیہ السلام نو انہاں سارے بستی والیاں نے علاقے والیاں نے دھمکیاں دیتیاں نے پر پیارے ہود دا انداز ہی بڑا پیار ہے اس سورت دا نام بھی سورہ ہود ہے آیت نمبر 56 ہے اللہ نے قرآن اندر نقشہ کھچیا ہے پیارے ہود آمدے نے انی توکلت علی اللہ ربی و ربکم ما من دابت الا هو آخذ بناصیتها ان ربی علی صراط مستقیم ایتھے بھی انہا ربی آمدے نے توکل کی دیتے کرنا ہے بھروسہ کی دیتے کرنا ہے اوکھا ویلا آ جائے نہ گھبرایا کر اوکھا ویلا آ جائے رب دا در چھڑ کے نہ جایا کر اوکھا ویلا آ جائے اپنا توکل کمزور نہ کریا کر توکلت علی اللہ ربی و ربکم او دے تے بھروسہ کر جیڑا میرا بھی رب ہے تے بولو تواڈا بھی رب نال ما من دابت الا هو آخذ بناصیتها اللہ دے حکم تو بغیر اللہ دے اذن تو بغیر اللہ دے امر تو بغیر کوئی بندہ ہل نہیں سکتا اللہ نے ہر ایک نو پیشانی دے والاں تو پکڑے آئے ان ربی بے شک میرا رب میاں اٹھ پہینا کتے انہا ربی دی رٹ لگا کے آنسو بہا کے ویکھی سی تینوں سکون کتنا ملے گا اے کوئی نبی ہود نے ایدے تو اگلی آیت اندر فرمان دینے انہا ربی علا کل شیئن حفیظ اس رب تے مان کر انہا بے شک ربی میرا رب علا کل شیئن حفیظ ہر ایک چیز دا ہر ایک ذرے دا ہر ایک پتے دا میرا اللہ نگہبان ہے اللہ تیریاں حفاظتاں فرمان والا اور بولو ساری دنیا مخالف ہو جائے جنوں رب بچائے انہوں کوئی نقصان پہنچا سکدا
انہوں کوئی نہیں نقصان پہنچا سکتا. میاں خوش ہو جا، تیرا رب ان ربی علی کل شیء حفیظ ہے. تیرا رب تیرا نگہبان ہے، تیرا رب تیرا نگران ہے، تیرا رب تیری حفاظت کرنے والا ہے. آئیے تیسرے نبی نال ملاقات کرواوا. نبی دا نام حضرت صالح نے علیہ السلام. ایک سورۃ الہود آیت نمبر 61 دے اندر اپنی قوم نو نصیحتاں فرما رہے ہیں. ہم دے نے فاستغفروہ ثم توبوا الیہ. میری قوم والے پلٹ آؤ اپنے رب وال. اج الہدا مسجد والے دا پیغام بھی ہوئی ہے. آ جاؤ رب وال. سود کھان والے سود چھوڑ کے رب وال پلٹ آؤ. شراب پین والے شراب چھوڑ کے رب وال پلٹ آؤ. اور زانیوں زنا چھوڑ کے رب وال پلٹ آؤ. فاستغفروہ ثم توبوا الیہ. اور اگلا انداز کیے ان ربی قریب مجیب. اللہ قریب بھی ہے مجیب بھی ہے. اللہ تیرے قریب بھی ہے. اللہ نو جدوں بھی پکارنا نا کدی تنہا ہو کے پکار, کدی اجتماع دے اندر پکار, کدی رات دی تاریکی دے اندر پکار, کدی دن دے اجالے دے اندر پکار, کدی مسجد دے اندر پکار, کدی گھر دے اندر پکار, کدی بازار اندر پکار, کدی خوشی دے اندر پکار, کدی غم دے اندر پکار, پریشانی دی حالت اندر پکار, بیماری دی حالت اندر پکار, بے بسی دی حالت اندر پکار. جدوں ہی پکارے گا اپنے رب نو قریب ہی پائے گا. ان ربی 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 قریب مجیب. اللہ قریب ہی نہیں بلکہ اللہ مجیب بھی ہے. اللہ تیری سندا بھی ہے, اللہ قبول بھی کردا ہے, بلکہ اللہ تے آپ آندا ہے. میری رحمت دا دریا وگدا, دریا بے بہا وگدا. ان ربی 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 اللہ آندا میری رحمت دا قریب مجیب, میری رحمت دا دریا وگدا, دریا بھی بے بہا وگدا. او میرے بوئے وچ پہ جاؤ, میریاں رحمتاں لٹ کے لے جاؤ. تسی جرمان دا اقرار کرو, میری رحمت دا انتظار کرو. میں معاف کراں, میں معاف کراں, قریب مجیب مجیب. میں معاف کراں, میں معاف کراں, دل پاپیاں دے صاف کراں. مینوں تواڈی ہر ایک خطا میں معاف کراں, میں جنت دے ٹکٹ الاٹ کراں. میری ذات دے سہارے منگ دے رہو, میرے کولوں منگ دے نہ سنگ دے رہو. میری ذات دے سہارے منگ دے رہو, میرے کولوں ایویں نہ سنگ دے رہو. تم ہور کسے دے در تے جاوی نام, چولی ہور کسے در تے پھیلاوی نام. میں عطا نہ کراں, رحمان نہیں تو میرے کولوں
نہ منگے انسان نہیں۔ اور غور فرمانا جدے کول اتنا ربی ہوئے، اتنا پیارا رب ہوئے، عظیم رب ہوئے، کریم رب ہوئے، رحیم رب ہوئے، قریب رب ہوئے، مجیب رب ہوئے، حفیظ رب ہوئے، میاں پھیرو اپنے معاملے کسے پیر تے ملنگ دی سپرد کر دے۔ اللہ دی قسم گل سمجھ نہیں آئی، جدا یقین اتنا ربی تو ہٹ کے تبیز تے آ جائے، کڑیاں تے آ جائے، چھلیاں تے آ جائے، میاں پھرو بندہ بےایمان، بندہ بے وفائے، بندہ انسانی کا دے۔ آویگنا نبی علیہ السلام آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، صحیح مسلم دے اندر میں پڑھے ہے، آمینہ دے لال فرماندے نے جڑا بندہ اپنے رب نو پکار دے نا، رب کو دعاواں کر دے، رب کو التجاواں کر دے، اپنے اللہ نو اپنے دکھ سنان دے، آسمان والا رب قریب بھی ہے، آسمان والا رب مجیب بھی ہے۔ اللہ کی حمد، اے میرے فرشتیوں آ جاؤ میرے قریب، فرشتے جمع ہو جاندے نے، آپ فرماندے نے میرے بندے نے میریاں تعریفاں بیان کیتیاں صدقتا، انہیں سچ فرمایا، اے میرے فرشتیوں گواہ بن جاؤ، اے میرے بندے نے جو میرے کولوں منگیا ہے میں رب نے عطا کر دیتا ہے۔ آج ایک قریب مجیب، آئیے لوگوں نے ایک اور پیغمبر دے نال ملاقات کرواون، اور اے جڑے پیغمبر نے نا، اے جڑی بات قرآن اندر نقل ہو گئی ہے، اے دی بات دی کیا بات ہے؟ قرآن حضرت ابراہیم علیہ السلام، اے کوئی مجمع دے اندر بے اولادہ بیٹھے ہیں نا، میرے وال تکے دے اس آیت پہ غور کرے۔ آئیے حضرت ابراہیم علیہ السلام، سورت دا نام بھی سورہ ابراہیم میں، آیت نمبر 39 دے اندر اللہ نے پیارے ابراہیم دی دعانو نقش فرمایا، حمد نے الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی کل ایتھے مکنی ہے، ان ربی لسمیع الدعاء۔ اللہ دیاں تعریفاں بیان کر دینے، اس اللہ دیاں تعریفاں جنہیں بڑھاپے دے اندر مینوں اسماعیل تے اسحاق جیسے بیٹے عطا کیتے، میرا ویر مایوس نہ ہوئی، اگر اللہ دی آزمائش ہے رب کولو منگدا نہ تھکی، رب کولو منگدا نہ سنگی، رب کولو منگدا نہیں، اور اللہ دے در نو چھڈ کے کسے دے در تے جا کے دور دور نہ کروائیں۔ اللہ دی قسم ہے، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما۔ تیاں دے پتر دے اس دی رضا کچھ بھی نہ دے انہوں کون پوچھے گا، تیاں پتر لوگوں موتی انمول نے، سارے اختیار میرے
اللہ کول نے آئیے وقت اجازت نہیں دیندہ ایک اور پیغمبر حضرت یوسف علیہ السلام جدوں بہتان لگ گیا الزام لگ گیا تے رب نال مخاطب ہو کے کی آندے نے ان ربی بکیدہن علیم ہن کٹا اڈی جائے کوئی افواہاں پھیل ہی جان ایک باری کٹا اڈ کے بہنا زمین تے ہی ہے لیکن اس مشکل ویلے میں جدوں آزمائشاں گئیاں بہتان بازیاں لگ گئیاں تے ادوں ہی کی آندے نے ان ربی بے شک میرا رب بے شک میرا رب بے شک میرا رب بکیدہن علیم میرا رب انہاں دیاں ساریاں حرکتاں نوں جاندا ہے اللہ سارے معاملے نوں جاندا ہے حضرت یوسف علیہ السلام نے جدوں اللہ نے عزتاں دے دتیاں نے اللہ نے تخت عطا کر دیتے نے تے پھر کی دعا کردے نے آندے نے وما ابرئ لنفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی ان ربی غفور رحیم انہیں بہتان لگ گئے آزمائش آ گئی اس دے باوجود آمدے نے میرا نفسی ہے نا جڑا برائی دی دعوت دیندا ہے اس نفس پچھے جڑا بندہ لگ جاندا ہے نا میرا ویر اور رب دیاں بغاوتاں تے اتر آندا ہے اللہ دیاں حکم ادھوریاں تے اتر آندا ہے اللہ دیاں نافرمانیاں تے اتر آندا ہے حضرت یوسف علیہ السلام ان سورہ یوسف تے اینڈ تے 100 نمبر آیت اندر ایک اور بڑا پیارا با کمال جملہ پڑھ دینے آندے نے ان ربی لطیف لما یشاء انہ هو العلیم الحکیم انج لگدا ہے جویں سارے نبیاں نے انا ربی دے سہارے ساری زندگی کٹ دیتی ہر دعا دا جز بنا لا ان ربی بے شک میرا رب جویں اسی بچہ کوئی کہندا نہیں میرا باپ ہے وے میرا وڈیرا اجے موجود ہے میرا بھائی میرا یار میرا بیلی تو ہی کدی اکھیاں گلیاں کر کے بلیاں ٹلیاں کر کے کہہ کے تے ویکھنا ان ربی بے شک میرا رب ہے وے نا میرے نال پھر مینوں گھبران دی کی لوڑ ہے نا آئیے لوگو حضرت یوسف علیہ السلام نے اپنے رب نو پکاریا تے ان ربی کہہ کے پکاریا ہن ایک اور پیغمبر حضرت سلیمان علیہ السلام اللہ نے بڑیاں نعمتاں دتیاں نے اللہ نے حکومتیں بڑیاں آلہ دے دیتیاں نے اللہ نے بادشاہی بڑی آلہ دے دیتی ہے لیکن ہن آ کے غرور نہیں تکبر نہیں اج 4 پیسے آ جان اسی کہن لگ جانے ہیں میرا فہم ویکھے آئی میری عقل ویکھی ہے میرے تجربے ویکھے میرے کمال ویکھے میاں میں کر دیاں ساری زبان نہیں تھک دی اے نبی سلیمان اللہ نے ہر چیز نہ نوازیا تے کی آندے نے قال ھذا من فضل ربی لیبلونی اشکر ام
अकफुरु वमन शकर फइन्नमा यशकुरु लिनफ्सिही वमन कफरा फइन्न रब्बी गनियुन करीम। हज़रत सुलेमान अल्लाह दा शुक्र अदा करते हैं और आंदे ने मैं उस मालिक दा शुक्र क्यों ना अदा करां जिस मालिक ने सानू हर चीज़ अता की थी। पता चलिया कि जदों भी कोई नेमत आ जाए तो की करना है, रब दा शुक्र अदा करना है। तामी कहना इन्ना रब्बी अल्लाह दियां किनियां नेमतां ने तेरे मेरे कोल और नेमतां अल्लाह पाक हजार दित्तियां गिनियां ना जान बेशुमार दित्तियां नेमतां अल्लाह पाक हजार दित्तियां गिनियां ना जान बेशुमार दित्तियां। हर नेमत आला दित्ती खान पीन दी मेहरबानी लोगो अल्लाह मेहरबान दी। किदी मेहरबानी है? अल्लाह दी मेहरबानी है। यार कदी सिविल अस्पताल अलाइड अस्पताल चक्कर लगा के लोग अड्डियां रगड़ते हैं, आके शुक्र अदा कर अल्लाह ने तेनों सेहत दे दी है। मेहरबानी सोने अल्लाह मेहरबान दी। अखां अल्लाह दीतियां जहान वेखिया इन्हां नाल ही रब दा कुरान वेखिया और लज्जत दी तौहीद ते ईमान दी। मेहरबानी सोने अल्लाह मेहरबान दी। हाथ दिते अल्लाह ने कमान वास्ते नाले दिते हाथ रोटी खान वास्ते। औखे वेले रब अगे हाथ बन ले, ए जुमला गौर करे आजे। औखे वेले रब अगे हाथ बन ले, रब नू तो आख रब्बा मेरी मन ले। औखे वेले रब अगे हाथ बन ले, रब नू तू आख रब्बा मेरी मन ले। अदा किड्डी सोनी रब नू मनान दी। मेहरबानी सोने अल्लाह मेहरबान दी। आइए को पैगंबर हजरत शुएब अलैहिस्सलातु वस्सलाम एवी ना सूरह हूद दे अंदर अपनी कौम नु मुखातिब होके आंदे ने वस्तगफिरू रब्बकुम सुम्मा तूबू इलैहि इन्ना रब्बी रहीमुन वदूद। और अगर आयत कली बंदा तन्हाई च बह के पढ़े तर्जमा समझे, इन्ना बेशक रब्बी मेरा रब रहीम भी है, बड़ा रहम करने वाला है, वदूद है, अल्लाह मेरे नाल बड़ी मुहब्बत करने वाला है। हज़रत जी कदी तन्हाई दे अंदर बह के ना कबर हशर जहन्नम एदियां सख्तियां सामने रख के आंसू बहा के बड़े प्यार ना मुहब्बत ना कभी अल्लाह मैं बड़े गुनहगार हाँ, अल्लाह मैं बड़े सयाकार हाँ, अल्लाह मैं बड़ा ही खताकार हाँ, पर रब्बा इन्ना रब्बी रहीमुन वदूद। अल्लाह तो रहम करने वाला भी है, अल्लाह मुहब्बत करने वाला भी। अल्लाह मैं नहीं चाहता अज मेरा पुत्र अग विच सड़ जाए,
اللہ میرا کوئی عزیز اگ سڑ جائے، اللہ ساری دنیا دیا محبتاں کٹھیاں کر لئیے، اللہ تیری محبت دا مقابلہ نہیں، اللہ تو انہاں میرے نال پیار کرنا ہے، اللہ انہاں میرے نال محبتاں کرنا ہے، ان ربی رحیم ودود، اللہ تو میرے نال انہاں پیار کرنا ہے، اللہ میرا یقین ہے، میرا ایمان ہے، اللہ تو مینوں آج بھی تے کل بھی تنہا نہیں چھڑے گا، اللہ مینوں رسوا نہیں کرے گا۔ نبی شعیب نے سورہ ہود 92 نمبر آیت اندر فرما دے نے ان ربی بما تعملون محیط، ایتھے بھی ان ربی الہدا مسجد وچ آن والے مومن آبادیہ تے ارد گرد تو تشریف لے آن والے اج دے خطبے جمعے دا عنوان سمجھ کے لے جانا، انا بے شک ربی میرا رب، اے لفظ میرے اللہ نو اتنے پیارے نے، اللہ نے ہر نبی دی زبان تے جاری کر کے اللہ نے انہاں دیاں دعاواں تے التجاواں نو قبول کیتا ہے۔ آؤ ہن 8واں نبی ہے حضرت موسیٰ علیہ السلام ہے، انج سامنے سمندر دے پانی دیاں موجاں نے، انج پیچھے ویکھیے دشمن فرعون دیاں فوجاں نے، ہن گھیرا پہ گیا ہے، ویر جی جنوں پریشانی دا گھیرا پہ جائے، جنوں غربت دا گھیرا پہ جائے، جنوں دکھاں دا گھیرا پہ جائے، جنوں بیماریاں دا گھیرا پہ جائے، جنوں بے اولادی دا گھیرا پہ جائے، نافرمان اولاد دی پریشانی آ جائے، گل سمجھنا ہے ادو کی کہنا ہے اِنَّا مَعِيَ ربی، ایتھے بھی ربی ربی تے گل مکنی ہے، اور ایتھے بڑا پیارا انداز ہے، آندے نے اِنَّا بے شک مَعِيَ میرے نال ربی میرا رب سیہدی، اینا موجاں نو بھی ٹھہران والا کون ہے، پچھلیاں فوجاں نو بھی روکن والا کون ہے، پتہ لگیا ہر پریشانی دا حل اِنَّا مَعِيَ ربی سیہدین، کدی مان نال کہہ دیا کر اِنَّا بے شک مَعِيَ میرے نال ربی میرا رب سیہدین، او ہر بند گلیچ ہر پریشانی ہر دکھ وچ میرا اللہ ضرور بضرور رستہ کٹ کے دوے گا۔ رستے کٹن والا کون ہے، پریشانیاں ختم کرنے والا کون ہے، دکھ مکان والا کون ہے، پریشانیاں نو دور کر کے آسانیاں پیدا کرنے والا کون ہے، اِنَّا ربی بے شک میرا رب ہے جیڑا معیہ میرے نال ہے، ہر ویلے ہر لمحے میرا رب میرے نال ہے، اوکھا ویلا ہے میرا رب میرے نال ہے، تنہائی دے اندر میرا رب میرے نال ہے، غماں دے اندر میرا رب میرے نال ہے، پریشانیاں دے اندر میرا رب میرے نال ہے۔ بے اولادیو مایوس نہ ہوئیو، اولاداں دین والا رب تواڈے نال ہے۔ اور انج دعا کرے اگر جویں حضرت ابراہیم علیہ السلام دی اس آیت نو سامنے رکھ کے نا کہ وہ منظر سامنے رکھیا کر، اللہ جے ابراہیم پیارے نو بڑھاپے وچ دتے، اللہ جے میرے تے بال سفید بھی نہیں ہوئے، اللہ مینوں بھی اولاد دے نال مالا مال فرما، تے میں بھی کہاں ان ربی لسمیع الدعاء۔ حضرت جی ذرا توجہ فرماؤ، حضرت موسیٰ علیہ السلام انج گھیرا پہ گیا تے دعا کی کر دینے ان معی، اپنی ساری قوم والے نو حوصلہ دے رہے ان معی ربی سیہدین،
بے شک میرے نال میرا اللہ راستے کٹے گا۔ ان آخری بات تے آخری پیغمبر خاتم النبیین امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم قرآن دا مقام کہڑا ہے؟ سورہ سبا 39 نمبر آیت ہے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے کل کہہ دیو ان ربی بے شک میرا رب، ذرا کہو ہاں انا بے شک، انا ربی میرا رب، اے نہ بھولے آجے انا ربی بے شک میرا رب۔ ہر نبی دا ورد ہے، میرے پیغمبر فرماندے نے قل ان ربی یبسط الرزق لمن یشاء من عبادہ ویقدر لہ وما انفقتم من شیء فہو یخلفہ وہو خیر الرازقین۔ رزق دین والا کون ہے تے رزق کھون والا بھی اللہ ہے نا۔ جنوں چاہے اللہ رزق دے دے، جنوں چاہے اللہ رزق کھو دے، مرضیاں میرے اللہ دیاں۔ تے جنوں اللہ نے رزق دیتا ہے نا وہی آزمائش اندر ہے، جدے کو رب نے رزق کھولیا ہے وہی بندہ آزمائش اندر ہے۔ جنوں دیتا ہے او دے شکر دا امتحان ہے، جنوں نہیں دیتا او دے صبر دا امتحان ہے۔ ہن ذرا دوبارہ آؤ پورے خطبہ جمعے دے اندر، حضرت جدے کول انا ربی ہوئے، پھر او دا رب رحیم ہوئے، پھر او دا رب کریم ہوئے، پھر او دا رب عظیم ہوئے، پھر او دا رب حفیظ ہوئے، پھر او دا رب محیط ہوئے، او دا رب قریب ہوئے، او دا رب مجیب ہوئے، او دا رب بقیدی ہننا، اللہ ہر حال وچ او دے نال ہوئے، انا معی ربی سیہدین ہوئے۔ اپنے ایمان نال دسو جدا رب او دے قریب بھی ہوئے، او دی سن کے قبول کرن والا بھی ہوئے، انہوں اوکھے ویلے کسی اور دے در دے جان دی لوڑ، اور کسی اور دے در دے تاں جائیے کہ میرے رب دے در وچ کچھ لبدا نہ ہوئے۔ بولو سب کچھ لبدا ہے دے کتھوں لبدا ہے؟ اللہ دے در تو۔ انشاءاللہ آئندہ خطبہ جمعہ بھی اس عنوان تے ہوئے گا کہ دعا دا اور اللہ دے نال مضبوط رشتہ کیویں ہو سکتا ہے، اور دعاواں دے الفاظ دا چناؤ کیویں بہتر ہونا ہے۔ انشاءاللہ آئندہ خطبہ جمعہ دے اندر بھی قرآن و حدیث دی روشنی دے اندر اس دعا دے عنوان تے گفتگو ہوئے گی۔ احباب وقت دے نال تشریف لے آیا کرو تاکہ سارا عنوان سمجھ آ جائے۔ جو سنیا سنایا اللہ میرے سمیت سبنا عمل دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المؤمنین۔